لیکن اسی کہنے جی آپ بات رہے بھائی اسی دا سارے اس دے منتظر ہاں کہ جناب جڑے نال اس دی بغل بیٹھے ہوئے لوگن او کہن کے جناب تو سر عام توبہ کر اور اس دے بچے دے والدین نوں بھی پوچھا جائے بھئی انہوں سبق پڑھانے والا کون ہے. میں مسجد چ کھڑیا ویسے میں ایو جی گل نہیں کرنا چاہتا لیکن میں گل کراں کہ جڑیاں جناب 13 دے دھرنے چ بنیاداں رکھیاں سن نا انہاں دا انجام ایو جی گندی اولاد ہی پیدا ہونی سی. ہاں اور میں ایویں نہیں کہندا کہ نچن والیاں دے پتراں دا آخر انجام ایہو جہا ہی ہونا سی کہ جے ایہو جہا کمینیاں نو حضور دے برابر لیا کے کھڑا کر دیتا, حضور دے والدین دے برابر لیا کے کھڑا کر دیتا. اسی دا جناب میاں حضرت غازی علم الدین دے والد دے برابر کسی نو نہیں سمجھ دے, میاں تالے مند دے برابر کسی نو نہیں سمجھ دے تے تو گل نہ کردا حضور دے برابر. اور ذات دی کوڑ کلی تے کہندے شتیراں نو جفے. ہاں جی اے کوڑ کلی بھی نہیں بندی, اے تا جناب کوڑ کلی بھی ہر مقام دا بگوڑا اور ہر مقام تو نسن والا او جا کے حضور دے والدین نال اپنے آپ نو جناب کرے. ہاں جی اور اے تا پھر سارے جناب جڑے بغل وچ بیٹھے ہیں ہاں جی اتنے بڑے آستانے دے ہن انہاں دی غیرت نہیں جاگی, انہاں نوں شرم نہیں آئی. کیوں ہے میاں شیر محمد شرف پوری دے والدین بھی خوش نصیب نہیں ہیں, عمران دے والد خوش نصیب ہیں, حضرت محدث اعظم دے والد خوش نصیب نہیں ہیں والدین تے عمران دا پیو خوش نصیب ہے یار. یہ تے ڈوب کے مرن والی مقام نہیں. حضرت پیر سیال خواجہ قمر الدین دے والدین خوش نہیں ہیں, انہاں دے پیو خوش نصیب ہے. یہ تو ڈوب کے مرن والی گل ہے نا. ہاں عقل ہوتی تو خدا سے لڑائی نہ لیتے, یہ گھٹائیں اسے منظور بڑھانا تیرا. ہاں جی اور عقل نہیں ہے اس دے کول جا کے بیٹھے نا, عقل ہوندی تو کہندے ٹھیک ہے یار ساڈی جو بھی اپنی بات ہے حضور دا در چھڑ کے تو نہیں نہ جا سکتے. جنہاں نوں حضور دا نعرہ چھڑ کے عمران دا نعرہ تے نچن ٹپن پسند آیا پھر انہاں دا انجام یہی ہونا نا. یہ تاریخ چ لکھا جائے گا کہ ایک دائیں بائیں اور اگے پیچھے سن تو اس وقت کیا گیا کہ ایندا پیو خوش نصیب ہے, اور خوش نصیب دا محدث اعظم دا پیو ہے جنہاں نوں اتنا بڑا رجال تا ہویا